بسم اللہ الرحمن الرحیم قل اوحی الی انہ استمع نفر من الجن قل اوحی الی انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا یہدی الی الرشد فآمنا به ولن نشرک بربنا احدا وانہ تعالی جد ربنا ما اتخذ صاحبۃ ولا ولدا۔ اللہ فرماندے نے جدوں آسمان والے رب نے جیڑا قرآن تواڈے تے نازل کیتا ہے، یہ جنہاں نے قرآن سنیا ہے تے انہاں نے جا کے کیا دیتا ہے کہ انا سمعنا قرآنا عجبا، اساں قرآن ایک بڑی عجیب کلام سن کے آئے ہیں، یہدی الی الرشد فآمنا به، تے او جڑی ہدایت دی طرف رہنمائی کر دی ہے اساں او دے تے ایمان لے آئے ہیں۔ اسمانے والیا تو رات نو نکل جا کے غلام آباد ویکھ کے آنا، ایتھے قائم سعید دا دربار لگا، یا لاہور چلے جانا اوتھے کہندے نے داتا صاحب دا میلہ لگا۔ میں تینوں سمجھانا یہ چاہنا وا، اوے بندیا محاذ نہ کر، تیرے نالوں تے اے جن چنگے نے، اور جدوں انہاں جنہاں نے قرآن سنیا ہے انہاں میرے نبی تے ایمان لے آندا ہے، سورت جنی تے قرآنی وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا۔ اے جن کیا اٹھے نے اج تو بعد اسی اپنے رب نے شرک نہیں کران گے، ہوراں نو داتا، ہوراں نو غوث، ہوراں نو مشکل کشا نہیں کہاں گے، کیونکہ اسی قرآن سن لیا ہے۔ اس قرآن نے سانو شرک تو روکیا، اس قرآن نے دسیا ہے داتا کلا اللہ، مشکل کشا حاجت روا کلا اللہ، بگڑی بنان والا کلا اللہ، اولادہ دین والا کلا اللہ۔ ادب کر ساریاں پیراں دا، احترام کر ساریاں ولیاں دا، ادب تے احترام نہ چھڈ، لیکن مجبوری تے غور کرنا، تیرے نالوں تے میرے نالوں تے جن چنگے نے جنہ ایک واری قرآن سنیا تے آندے نے وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا۔ اسی مردوں مر جاواں گے قرآن سنن تو بعد رب نہ شرک نہیں کران گے۔ تسی دربار تے جاؤ نا، مینوں 2-3 دن جانا پیا ادھر کہ ایک مریض سی ساڈا جنرل ہاسپٹل، دعا کرو اللہ اپنی رحمت نال شفا دے، حالت سیریس اندر ہے، میرا بھانجا ہی ہے، جمعے دی گھڑی چ رب نے دعا دا موقع دے، اللہ اپنی رحمت نال شفا دے دے۔ وہ گزرنا پیا تے اوتھے تانوں ٹوٹے چھتراں ورگو نہیں پھونڈ نظر آوندے تے جوان دھیاں اوتھے پھردیاں نے تے بڑے بڑے لچے لفنگے شرابی زانی بے حیا درباراں تے کھڑے نے۔ میں کہنا اللہ دے بندے شرک نو کہ سیر تے رکھ، دنیا دا کیڑا گناہ ہے جڑا عرساں تے میلیاں تے نہیں ہوندا؟ شراباں اوتھے، زنا اوتھے، بے حیائی اوتھے، گانے اوتھے، ڈھول تے چمکے تے واجے تے گاجی اوتھے نے۔ دس کیڑا دنیا دا گناہ جڑا عرساں تے میلیاں تے نہیں ہوندا؟ تو مسلمان ہو کے عرس تے جائیں، میلے تے جائیں، تیرے نالوں تے جن چنگے نے جنہاں قرآن ایک بڑی سنیا انہاں کیا وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا، مرنوں مر جائیں گے کسے دربار تے مزار تے عرس تے میلے تے نہیں جاواں گے، کیونکہ ساڈے ایمان اندر غیرت موجود ہے، ساڈے دل اندر غیرت موجود ہے۔ جے توحید دنیا تے نہیں، دنیا تے جین دا مقصد کوئی نہیں، جے سنت دنیا تے نہیں، دنیا تے جین دا مقصد کوئی نہیں۔ او جنمن نال بدتر ہے جڑا رب نال کسے نو شریک کرے، او جنمن نال بدتر ہے جڑا مصطفیٰ دی صفات اندر کسے نو شریک کرے۔ جو عقیدہ انہاں جنہاں دا اوہی عقیدہ ساڈا، اساں بھی قرآن سنیا ہے، ساڈا عقیدہ ہے اس کائنات دے بگڑیاں بنان والا، نفع نقصان دا مالک تے صرف اور صرف اللہ مالک۔ وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا، او کہندے شرک نہیں کرنا، مسلمان جا کے قبراں دے متھے ٹیکن دیا۔ ایک اور گل سن لو، مکے دے مشرک دا تسی شرک پیش کرو، ایک لسٹ بنا لو، پمفلٹ تے لکھ لو کہ مکے دے مشرک دا شرک سی، میں پیش کراں گا اج دے مشرک دا بھی وہی عقیدہ جڑا عقیدہ مکے دے مشرک دا سی، بلکہ او دے نال گندا عقیدہ اج دے مشرک دا، ایڈا گندا او بھی مشرک نہیں سی جڈا اج دا گندا مشرک۔ جن جان گئے نے میرے نبی کون ہے، اور جنہاں نے بھی تعارف ہو گیا نہیں ہویا تو مسلمان، یہ تعارف کوئی نہیں۔
کڑے پائے نے چھلے پائے نے دھاگے پائے نے مندریاں پائیاں فروزے پائے گھیگ پائے ادھر تو ڈب کے مر جا تیرا کیتا چھلیاں کڑیاں دھاگیاں دے تینوں لا حول ولا قوت الا باللہ پڑھنا چاہیے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین پڑھ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر پڑھ اور دنیا دے دھاگے چھڑے کلے کچھ نہیں کرتے سارے نقصان نفع نقصانات دا مالک کون ہے رزق دین والا کون ہے تانوں بلاؤن والا کون ہے یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا